میرا تواڈا ذکر کرنا، کلمہ شریف پڑھنا، مخلوقات جتنیاں سن گیاں میرا ذکر بندے سنن، تواڈا ذکر بندے سنن، یا مخلوقات وچوں چرند پرند سنن، نباتات جمادات سنن، ریت دے ذرے سنن، زمین دی گھاس سنے، درختاں دے پتے سنن، ہوا وچ اڑدے پرندے سنن۔ فرمایا مخلوقات وچوں کوئی بھی میرے تواڈے ذکر نو سنے گی، زمین دے جس حصے اتے بہ کے ذکر پہ کرنے ہاں، زمین دا اے حصہ، آسمان دے چھت دے تھلے جتھے بہ کے اللہ دا ذکر پہ کرنے ہاں، آسمان دا او حصہ، کائنات دی ہر شے میرے تواڈے ذکر دی گواہی دے گی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بندہ 70,000 واری کلمہ شریف پڑھ کے اپنے کولے رکھے یا کسی بھی بندے دے ملک کر دے یا انہوں بخش دے بے، فرمایا 70,000 واری کلمہ پڑھیا گیا، جس بندے نے خود پڑھیا یا دوجے دے ملک کر دیتے، فرمایا اس کلمے شریف دے ثواب دی برکت نال اس دی بخشش کر دیتی جائے دی۔ بزرگاں نے لکھیا ایک بندہ کنکریاں 7 کنکریاں پھاڑ کے ہاتھ اتے رکھ کے کنکریاں نو گواہ بنا کے کلمہ شریف پڑھیا، اے کنکریوں گواہ رہنا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، میں کلمہ شریف پڑھ رہا، اللہ دی وحدانیت تے توحید دا اقرار پیا کرنا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی رسالت دا اقرار پیا کرنا۔ 7 کنکریاں گواہ بنا کے کلمہ شریف پڑھیا، رات نو ستا خواب دے اندر کی ویکھدا ہے، حشر دا میدان لگ گیا، فرشتیاں نو حکم ہویا کہ اس بندے نو جہنم دے اندر لے جاؤ، فرشتیاں پکڑیا، جہنم دے 7 دروازے، پہلے دروازے تک پہنچے، ایک کنکری جنوں گواہ بنا کے کلمہ شریف پڑھیا گیا سی، وہ کنکری پہاڑ بن کے جہنم دے دروازے اگے کھڑی ہے۔ کنکری نے کیا میں جان نہیں دینا، اس واسطے کہ دے میں کلمے دی گواہاں، دوسرا تیسرا پنجواں 7واں دروازہ کنکریاں پہاڑ بن کے کھڑیاں نے کہ دے کلمے دی اسی گواہاں، انہوں اسی جہنم دے اندر نہیں جان دینا۔ ایک کلمہ اخلاص دے نال پڑھیا گیا کلمہ، رب دی رضا دی خاطر پڑھیا گیا کلمہ، اے اس دنیا تے بھی بیڑے پار کر دیندہ ہے، اگلے جہان بھی بیڑے پار کر دے گا۔ حق لا الہ الا اللہ، حق الا اللہ، حق رب العالمین جل والا۔ آخری بات عرض کرنا چاہنا، حضرت یونس نبی علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی، یا اللہ قوم نو بڑی تبلیغ کیتی ہے، انہاں منو نہیں منیا، تنو نہیں منیا، انکاری نے کافر نے، یا اللہ بڑی تبلیغ کیتی ہے نا کوئی نہیں مننا، انہاں تے عذاب نازل کر۔ رب تعالیٰ نے وعدہ فرمایا یونس میں انہاں تے عذاب نو نازل کر دیاں گا۔ حضرت یونس علیہ السلام بستی تو باہر نکل گئے، انہوں نے خیال فرمایا رب نے وعدہ کر دیتے اللہ اپنا وعدہ پورا کرے گا، بستر بوریا اٹھایا، ہجرت فرما دیتی، خیال نہ کیتا کہ رب تعالیٰ دے نبی اجازت تو بغیر سفر شروع کر دیتا، کشتی وچ بہ گئے، کشتی سمندر دے اندر، کشتی اچ کولے کھان لگ پئی، تے جڑا ملا کشتی چلان والا سی انہیں کیا کہ میں انج سمجھنا ماں، میرا تجربہ یہ گل کردہ ہے کوئی غلام اپنے آقا تو نس کے آگے ہے۔ یونس علیہ السلام نے خیال فرمایا ہو سکتا سمندر دی تہہ وچ قرآن مجید نے فرمایا فی الظلمات اللہ الہ الا انتا، ظلمات اے جمع دا سیگا، اندھیرا در اندھیرا، 3 کم از کم اندھیرے موجود نے، اندھیرا در اندھیرا۔ حضرت یونس علیہ السلام فی الظلمات، اندھیرا در اندھیرا، مطلب ہے کہ سمندر دی تہہ وچ پہنچے یونس علیہ السلام، تے اولی اولی نمی نمی مٹھی مٹھی ذکر دی آواز آئی، الہ العالمین سمندر دی تہہ دے اندر ظلمات دے اندر بھی
تیرے ذکر دی آواز آ رہی ہے۔ رب تعالیٰ نے بھئی فرمائی یونس ہر شے میرا ذکر کر دی ہے، سمندر دی تہ وچ ریت ہے، سمندر دی تہ وچ روڑ نے، سمندر دی تہ وچ ہن بھی سائنسداناں نے اس چیز تے ریسرچ کیتی ہے، سمندر دی تہ دے اندر درخت بھی ہے، گھاس بھی ہے۔ رب نے فرمایا یونس سمندر دی تہ وچ کاس میرا ذکر پیا کر دے، او دی آواز تیرے کناں وچ پی آندی ہے۔ حضرت یونس علیہ السلام نے سمندر دی تہ دے اندر اللہ دا ذکر سنیا، لا الہ الا انت سبحانک، آگی گل سبحان اللہ، لا الہ الا انت سبحانک، اے اللہ تو واحد اکیلا معبود ہے، سبحانک اے اللہ تو پاک ہے، انی کنت من الظالمین، تو ہر عیب تو ہر کمزوری تو ہر عجز تو ہر نقص تو پاک ہے، انی کنت من دا ہر قسم دی عاجزی ہر قسم بھول جانا تیرا کام میں معاف کر دینا، انی کنت من الظالمین۔ قرآن مجید نے فرمایا لو فلولا انہو کان من المسبحین للبث فی بطنہ الی یوم، تسبیح نہ کر دے، ساڈا ذکر نہ کر دے، فی بطنہ الی یوم یبعثون، قیامت تک مچھلی دے پیٹ دے اندر رہندے۔